میں جیل دے اندر رہ کے دیکھا ہے ایک غریب صرف شک دی بنیاد تے پھڑیا سی ان دی وقت 2 مہینے جناب ہے سی سزا بن دی لیکن ہویا کی ہے کہ انہوں چھڑان جو کوئی نہیں آیا پیچھا کرنے والا ان دی عمر جیل وچ گزر گئی انہوں کوئی نہیں پوچھنے والا کئی ایسے بندے پچھلے 2 سال پرانی گل ہے کہ 2 بھائیاں نوں پھانسی ہوئی تے 2 سالوں تو بعد کورٹ وچ پتہ چلیا کہ وہ بندے بے قصور سن جدو انہوں دی رہائی دے آرڈر ملے تے پتہ چلیا 2 سال پہلے وہ پھانسی لگ چکے نے میں تسی دسو اے مسلمانوں کہ 40 سال بعد بھی کسی بندے نو تسی چھوڑ دیتا کہ ہم معذرت چاہتے ہیں جی آپ بے قصور تھے آپ کو باعزت بری کیا جاتا ہے انہیں 40 سالوں کا نقصان کون پورا کرے گا اندے وہ رشتے اندے وہ سارے خواب اندی اولاد اندے بہن بھائی وہ ساری چیزاں کون لے آ کے دے گا آؤ تو لے کے چلیے کہ حضور دے غلاماں دی عدالتاں کیسیاں ہوندی سیدنا فاروق اعظم نو طلب کر دے جناب ابی بن کعب جناب اعلی تواڈے تے مقدمہ آیا 1 منٹ وچ جناب اعلی تاخیر نہیں ہوئی کہ آپ فرماون میں تے حاکم ہاں میں کئی لکھ مربع میل دا حاکم ہاں مینوں صدارتی استثناء حاصل میں کوٹا وچ پیش ہوں ایک پرنالے دے کیس وچ پیش ہوں میری بے عزتی ہے واہ عمر تیرے قدماں تو قربان جاؤں تیرے قدموں تو صدقے جاؤ حضرت عمر نے جناب اعلی اس ویلے حاضر ہو کے فرمایا حکم کرو جی پرنالا اکھاڑے آیا اچھا جناب اعلی جی نمازیاں نو بلاؤ جنہاں شکایت لائی نمازی آگے پرنالا کیوں اکھاڑیا انہاں کہا جی ساڑے کپڑے تے چھٹے پہ اسا سفارش کی تھی اسا شکایت کی تھی مہربانی فرماؤ دی جگہ بدلو تا بدلے آیا حضرت عباس کہنے نے شکایت اپنی جگہ لیکن عمر نو پوچھنا چاہیے سی میرے کول ہو سکتا ہے عمر نالوں بھی اچھی شان والے پرنالا خود لوایا اتنی گل سنی تھی عمر حیران کہندے گل کرو 2 گواہ بلائے حضرت انس بن مالک تے حضرت ابو ہریرہ دونوں نو بلا کے پوچھا دسو اے پرنالا کنے لایا سی تے دونوں نے رو کے دسیا اے پرنالا حضور نے منگوایا سی ایک ترخان تو بنوایا سی منگوا کے حضور نے تے جناب گارا بنوایا جدوں کچر تیار ہو گیا گارا بن گیا تے حضور تھلے بیٹھے سن تے مصطفیٰ کریم تھلے بیٹھ گیا فرمایا حضرت عباس رو چاچا میرے قدیاں تے کھلو جا میرے موڈیاں تے پیر رکھ کے اپنے ہتھاں نال پرنالا لا ایسا دیکھیا نبی سونے دا چاچا پرنالا لا رہا سی انہوں کیچڑ جناب اعلی تے گارے نال مرمت کر رہا سی تے او گارا حضور دے ولیل دیاں زلفاں تے گر رہا سی حضرت عمر نے سنیا اکھاں چوں آنسو جاری ہو گئے اٹھ کے کھڑے ہو گئے جناب قاضی صاحب عمر دا جرم ثابت ہو گیا ہے مہربانی کرو سزا دے میں کوئی اپنی صفائیت بول نہیں بولنا جڑی چیز نو حضور نے لایا ہوا جڑی چیز دی بنیاد رسول اللہ نے رکھی ہوئے انہوں کھاڑن والا میں کون میری کی حیثیت پرنالا لاون لگیا تے کہندے نے ایک رعایت میرے نال کر دیو اگر مناسب سمجھو کہندے نے کی رعایت فرمایا پرنالا میں اکھاڑ دینا گارا بھی بنا دینا ایک نے کھلاؤ میں نو عباس آکھے کہ حضور کتنے بیٹھے سن تے کیویں بیٹھے سن میں نو بیٹھ کے دکھائے میں اوے بیٹھنا چاہنا وا ایک مہربانی کرے جے حضور دے کندھیاں تے کھڑا ہویا سی تے اج میرے کندھیاں تے پیر رکھے تے کھڑا ہو کے اوے پرنالا لاوے حضور دے والا تے جناب اعلی کچھ گارا گر گیا سی کیچڑ دے جناب اعلی ذرے گر گئے سن میرے والا دے بک بھر کے میں سے چھڑ دے ہوئے چلو حضور دیئے سنت ہی ادا ہو جائے لوگ نہ کھڑو عمر رسول اللہ دے طریقے تمہیں موڑ دا پہ آئے پرنالا لگ گیا مسلمانوں حضرت عمر نے معذرت بھی کی تھی کہ حضرت عباس رو کے کہنے نے تو معافی نہ مانگو من تو پوچھ میرے کولوں میں تیرے تے مقدمہ کیوں کیتا آیا حضرت عمر ناراض نہیں ہویا بلکہ بڑا کیا ہے جناب
مجرم نو حق نہیں ہوتا تو مدعی تے سوال کرے مدعی دی مہربانی ہے تو معاف کر دیتا ہے حضرت عمر فرماندے نے جناب دا شکریہ تسی مینوں معاف کیتا تے حضرت عباس کہندے نے نہیں جناب میں اس واسطے مقدمہ نہیں سی کیتا کہ تو جرم کیتا بس میرا دل کر رہا سی آج میں عمر نو چانچ کے دیکھا تو وہی عمر ہے جڑا پنجٹ چراون والا جنہیں تو سامنے نہیں سی جاندے اج شیر تے بکری تیرے دور دے اندر جناب اعلی کٹے پانی پیتے نے کسے تو کوئی خطرہ نہیں کسے نو بس اج جناب اعلی میں دیکھنا چاہنا سا تینو اپنی ادا زیادہ پیاری ہے کہ حضور دی ادا زیادہ پیاری ہے اج میں دیکھنا چاہ رہا سا کہ تو کدھر جانا ہے تو حضور دی ادا نو پسند کرنا ہے تے اپنی ادا نو پسند کرنا تینو ذرا بھی پرواہ نہیں ہوئی لوگ تانے مارن گیا تے حاکموں کے اپنا فیصلہ واپس لے لے آیا حضرت عمر فرمانے میں قربان میری رائے قربان میری انا قربان مصطفیٰ کریم دے نام تو شاہ بولے اس کیسے چیز دا نام ہے کہ جے کر یار دے نام ملے تانا جھولے پالے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سوئی ہو جھوٹا لے لیے پیشہ ہٹیے نا تاجدار ختم نبوت تحریک لبیک یا رسول اللہ تو اسے رستے کی جانب لے آ رہی ہے جیڑا رستہ رسول اللہ والا اسی ایک ہی نعرہ لایا ہے کہ آیا آیا دین آیا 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 دین آیا اور ایک نیک نصیحت کر رہے ہیں حکمرانہ نو بھی تے انہاں تو پہلے انہوں بھی کہ ان دی مخالفت نہ کرنا جنہیں انہاں دی مخالفت کیتی ہے رب نے انہوں نے نشانہ عبرت بنایا ہے گجرا اللہ تسی دیکھیا کہ میاں صاحبان والے اندر جناب جلسہ آیا تے ووٹ نو عزت دی خاطر جدو نکلے تے انہوں نے اگے کنٹینر کھڑے کیتے کہندے نے یہ دیکھیں جی ہمارے ملک کی حقوق پامال ہو رہے ہیں عوام کے جناب حقوق پامال ہو رہے ہیں جناب تسی ووٹ دی عزت دی خاطر نکلو تے رکاوٹ برداشت نہیں تے جے اگر کوئی حضور دی عزت واسطے نکلے تانوں یاد ہے کتنے کنٹینر تے کتنی رکاوٹاں تے کتنے شیلنج اج تانوں اپنے تے بیتی تے تانوں اپنے حقوق بھی یاد آئے تے شہریاں دے حقوق بھی تے میں یہی گل حکمراناں نو بھی کراں کہ یاد رکھنا پچھلے ایک جرم کیتا سی کہ غازی صاحب نو پھٹے لایا انہاں دی موٹر وے انہاں دے ترقیاتی کم انہاں دے سارے کم انہاں دے کم نہیں آئے قوم دے دلاں دے وچوں انہاں دا اجے غصہ قوم دا ختم نہیں ہویا تے تساں آسیہ ملونا نو چھوڑ کے علماء نو جیلاں سٹ کے ناموس رسالت تے ختم نبوت دے تے سوداگریاں کر کے تے تسی ایف ٹی ایف تے نا تے مسیتاں مدرسیاں دے تے پابندیاں لا کے تے تسی اگر کہندے ہو کہ قوم وچ عزت انج نہیں ہونی عزت میرے رب دے ہاتھ وچ او اودوں دیندا ہے جدوں کوئی اون دے دین دی قدر کردا ہے اسی تانوں نے ایک مشورہ دے رہے ہیں کہ خدا را دین نال نہ ٹکراؤ یہ دین بڑی عزتاں والا ہے بڑی شاناں والا ہے یہ اونوں عزت دیندا ہے جڑا دین دا حیا کردا ہے جڑا دین دا بھرم رکھدا ہے جڑا دین دی عزت دی خاطر نکلدا ہے قرآن نے واضح فیصلہ کیتا ہے وللہ العزت ولرسولہ وللمؤمنین عزت اللہ واسطے اللہ دے رسول واسطے تے عزت ایمان والیاں واسطے تے انشاءاللہ وہ وقت دور نہیں جدو پاکستان دے تھانے تو لے کے پاکستان دی پارلیمنٹ تک گل حضور دے دین دی ہوئی میں پولیس والے بھائیوں نو بھی آکھاں گا کہ کل چادر تے چار دیواری دے تقدس پامال کرن والے کل جناب لبیک دے
جناب کارکناں تے علماء تے سادات تے جناب گھراں دے دروازے توڑن والے اج اپنا آئی جی گرفتار ہویا تے اغوا ہویا ہے تے بڑا درد اٹھیا کہ دیکھو جناب ہماری بے عزتی ہوئی ہے، انسلٹ ہوئی ہے. رب دسنا چاہتا ہے کہ میرے حبیب کے دین کے خلاف جڑے چلن گے کدی بھی عزت نہیں پا سکتے. پولیس میری ہے، فوج بھی میری ہے، عدلیہ بھی میری ہے، لیکن میں انہوں آکھاں گا خدا دا واسطہ ہے اپنا قبلہ درست کرو. اے یاد رکھنا عزت ہوندیاں ہو سن جڑے حضور دے دین نال کھلوتے. باقی پولیس ساری بری نہیں، ساری پولیس چنگی بھی نہیں، سارے مولوی بھی چنگے نہیں، سارے پیر بھی چنگے نے، سارے جناب اعلی ادارے دے بندے چنگے نہیں. چنگے بندے سارے چاہتے ہیں، لیکن اسی کہنا چاہتے ہیں کہ سب نو یہ چاہیے جنہیں کلمہ رسول اللہ دا پڑھیا ہے کہ اوویں چلو جنہیں حضور دا دین کہندا ہے. سید کفایت علی کافی جو فرما گئے اسی جناب اسے رستے تے چل رہے ہو کہ کوئی گویا باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. مٹ جائیں گے لیکن حشر تک نہ وہ نشان پنج تن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. باقی اوکھے سوکھے ویلے آندے رہنے. آخری بس گل مکائیے. اور میں نے جیل قبلہ امیر المجاہدین دے میں سر تے نشان دیکھے نیلے بھی تے کالے بھی سر زخماں دے نشان. دیکھو استاد جی یہ کی ہویا؟ کہتا جدو میں گرفتار کر رہے سن تے کچھ منڈے میرے اتنے گر گئے تے انہوں نے جدو پولیس والے کٹن لگے میں کہ انہوں دا قصور نہیں، انہوں نہ مار مینوں مار، کیونکہ میں ہی نہ بالا نو آخیا ہے. یہ نعرہ میں سکھایا ہے تاجدار ختم نبوت زندہ باد دا، یہ میں ہی انہوں لبیک دا نعرہ سکھایا. کہنے پھر وہ مینوں مارن لگے تے ایک لمحے میں جدو درد ہوئی نا تے میرا دل کیتا کہ میں کہ ہاتھ دیا. پھر میں خیال آیا خادم حسین جدو دنیا تیری ویل چیئر چمدی ہے اس ویلے خیال آئی کہ تو اس قابل نہیں، تے پھر جے اگر بیٹھے ادو اگر مزہ آتا ہے نا اج بھی بیٹھتے آ یہ ڈنڈے نے اتنے تلواراں بھی ہون حضور میں پھر بھی تواڈے واسطے آ تے اے ادو دی گل ہے کہ اندر بڑے بڑیاں دی بس ہو جاندی. میں ایک دو دفعہ خود کمزور گل کیتی تے مینوں کہندے نے کہ دوبارہ تو ایویں دی کمزور گل کیتی تے میں سپریڈنٹ نو آکھاں گا اینو باہر کڈو. میرے نال رہنا تے پتر وڈی گل کرنی ہے. جی میں لوگوں دے پتروں دے سامنے بیٹھ کے نا لوگوں دے بالاں نو کہندے رہے او انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ. اج جیلے آئے یہ تے پھانسی وال بھی کوئی سانو لے جائے اسی پھر بھی حضور دے دین واسطے کھڑے ہیں. کیونکہ کاف ککھاں دیاں کھلیاں رہن کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں لے ویلے اوکھڑے ساکڑے لگ جاندے گلاں یاد سجن دیا رہندیاں یہی پیغام ہے. حضرت بلال کعبے دی چھت تے کھڑے ہویا لوگاں نے کعبے دی چھت تے کھلوتا ویکھیا ہے. اج تقلے دی مسجد وچ اذان ہویا بابا کہندا میں اذان پڑھنی ہے، دوجا بابا کہندا میں پڑھنی ہے، منڈا کہندا میں پڑھنی ہے. کیوں پڑھنی ہے؟ کہندے بلال دی سنت ہے. اسی دسنا چاہندے ہاں کلی اذان سنت نہیں ہے، بلال دی حضور دے نام تے مارا کھانا بھی بلال دی سنت.
یاد کرو جدو گلیاں جدو گلے دے اندر رسا پا کے بلال نو گلیاں میں گھسیٹیا جا رہا سی جدو کہتے ہیں حضرت صدیق اکبر بلال نو اونچا نہ لیا کر تینو پتہ ہے تینو مار دینے حضور دا نام نہ لیا کر اللہ دا نام نہ لیا کر تینو پتہ ہے مار دینے تے حضرت بلال کہتے ہیں تینو پتہ ہے نا صدیق جدو مٹی دا پیالہ بھی کوئی خریدر جائے تے جناب آلہ خریدر آلے انہوں بھی ٹھوک بجا کے چیک کر دے رہا پکا ہے کہ کچا ہے پکا ہوئے تے انہوں مولا مرد قابل بڑھا دینے کچے پیالے نو کوئی مو نہیں لانا میں بھی یہی سمجھنا ہوا کہ میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں ارے میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں اب پسند آ گیا میں نگاہ یار میں دین آیا دین لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک